سلطان باہو رحمت اللہ علیہ بچپن چ بیمار ہو گئے. اتنی شدید بیماری ہو گئی کہ آپ دے والد گرامی حکیم کھل گئے. حکیم ہندو سی. آپ نے فرما ہندو ہے تو حکیم ہے پر میرا پتر بیمار ہے تو سنیا تیرے رب ہاتھ وچ تیرے شفا بڑی رکھی ہے تے آ میرے پتر نو چیک کر. ہندو کہنے لگا بابا جی میں نہیں آنا. سنیا تو آڈے پتر نو وے کہ لوگ کلمہ پڑھ جاندے نے میں اپنے پیو دادے دا دین کیوں چھڑ دے وہاں میں اپنے پتر نو نہیں چھوڑنا. حضرت بازید محمد رحمت اللہ علیہ گھر واپس آگئے. گھر آئے تے پتر دی طبیعت ناساز ویکھی تے باپ سن پھر بے چین ہو گئے. جا کے پھر ہندو نو کہنے لگے کہ میرے پتر دا علاج کر. ہندو حکیم کہنے لگا میں تے نہیں جانا پر انج کرو اپنے پتر دے پیشاب والا کرورا لے کے آؤ. ایک کتاب وچ میں پڑھیا پتر دی قمیض لے کے آؤ. حکیم ایڈا سیانا سنیاسی ہے کہن لگا میں پتر دے پیشاب دا رنگ ویکھ کے او دی بیماری ویکھ کے دس دیواں گا دوائی دے دیواں گا یا او دی قمیض سنگ کے میں دوائی دے دیواں گا. حضرت سلطان باہو دے والد گرامی اپنے پتر دے پیشاب والا کرورا لے کے گئے. جی آپ پتر دی قمیض لے کے گئے. حکیم نے جڑ ویلے آپ دی قمیض نو اپنے چہرے تے رکھے خوشبو سنگی محمد دا کلمہ پیا پڑھدا. جڑ ویلے حضرت سلطان باہو نو خبر ملی آپ نے فرمایا جھلا ہو گیا ہے. حکیم نو پتہ ہی نہیں جیڑا کم ولی کر لیندا ہے او ولی دی قمیض بھی کر لیندی. جیڑا کم ولی آپ کر سکدا ولی دے نال لگی ہوئی قمیض بھی کر سکدی ہے. یا جے سومناتھ دے مندر ہوتے 17 حملے کیتے محمود غزنوی بادشاہ نے 17 حملے دے بعد ایک دیوار بھی نہ توڑ سکیا. خیال آیا مرشد کامل دی بارگاہ چ جاواں تے دعا کرا کے آواں. حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ دی بارگاہ وچ آیا تے آ کے عرض کردہ حضور دعا کرو اے سومناتھ مندر تے کلا فتح ہو جائے. آپ نے اپنی قمیص مبارک تے جبہ مبارک اتار کے دے کے فرمایا جا محمود غزنوی جدو حملہ کریں تے میری قمیص دا وسیلہ پا کے دعا کری رب تینوں جو دعا کریں گا قبول فرما لے گا. سلطان محمود جدو گئے نا حملہ کرن لگے کہ آپ نے اپنے مرشد دی قمیص نو سامنے رکھ کے عرض کی تھی یا اللہ میں فتح عطا فرما. ایک کوئی حملہ کیتا تے سومناتھ دا مندر تے کلا فتح ہو گیا. مبارک دین واسطے مرشد دی بارگاہ چاہے نا تے عرض کی تھی حضور مبارک ہوئے اللہ تو اڈی قمیص دے وسیلے نے دعا قبول کیتی تے فتح مل گئی. خواجہ ابو الحسن خرقانی نے اپنا چہرہ پھیر لیا بڑے غصے دے نال. محمود غزنوی ادھر آ کے تے ہاتھ جوڑے عرض کی تھی حضور کو بے ادبی ہو گئی. آپ نے چہرہ ادھر پھیر لیا. محمود غزنوی ادھر آ کے عرض کی تھی لجپال کیڑی غلطی تے گناہ ہویا سونے آولی رجا فرمایا محمود غزنوی میری قمیض دی قدر نہیں کی تھی. عرض کی تھی لجپالا قدر کیوں نہ کرا میرے مرشد دی قمیض ہے. عرض کی تھی سونے میں سواری تے بہ کے دعا نہیں کی تھی میں تے سواری تھی ادھر کے بڑے ادب دے نال قمیض رکھ کے سجدہ کر کے عرض کی تھی یا اللہ میرے مرشد کامل دی قمیض ہے اے دے صدقے میں فتح عطا کر. اللہ نے بھی میری دعا قبول کر لی. فرمایا محمود میری قمیض دی قدر نہیں کی تھی. فرمایا ولی دی قمیض لے کے ایک مندر فتح کر لیا آئی. فرمایا قدر نہیں ہوئی آئی کدے میری قمیض دا وسیلہ پا کے اے دعا کر دے یا اللہ اس قلعے دے اندر جننے ہندو نے سارے مسلمان بنا دے ایک بھی ہندو نہیں سی رہنا سارے مومن بن جانے. پتہ چل گیا پتہ چل گیا جڑا کام ولی کر لیندہ ولی دے نال لگی ہوئی چیز بھی کر لیندی ہے. انہوں ہی تبرک کیا جانا ہے. اچھا بولو اچھا بولو. یہ دیتے میں دلائل دے ماتے مزید وقت درکار نے یاد جے حضرت یوسف علیہ السلام نے اپنے بابا جی نو قمیض ہی بھیجی سی. قرآن مجید چ رب نے فرمایا اذهبوا بقمیصی ھذا فالقوه علی وجه ابی یأتی بصیرا. یوسف علیہ السلام نے فرمایا سی کیا میری قمیض لے جاؤ تے میرے باپ دی اکھیاں تے رکھیا جائے. بھئی قمیض کیوں بھیجی کوئی اور چیز بھیج لیندے.
کمیز کیوں؟ اس واسطے کہ جدو حضرت یوسف نو پراواں نے کھوہ چ سٹیا سی نا تے اس ویلے یوسف دی کمیز ہی اتار کے لے آئے سن تے ایک بکری ذبح کر کے تو دا خون لگا کے آکھیا ابا جی آ ویکھو یوسف دی کمیز تے یوسف نو بیڑیا کھا گیا تے یعقوب نے یوسف دی کمیز رکھی نا اکھیاں تے رو رو کے اکھیاں دے بینائی چلی گئی اج 40 سال بعد جدو حضرت یوسف دی ویراں نال ملاقات ہوئی نا تے آپ نے پھر کمیز ہی بھیجی فرمایا کمیز ویکھ کے اکھیاں دا نور گیا سی تے کمیز ویکھ کے اکھیاں دا نور آوے ادو بھی کمیز ہی گئی سی ہن بھی کمیز ہی جاوے گی آپ نے اپنی کمیز بھیجی تے حضرت یعقوب علیہ السلام نے فرمایا کہ لوگو او میرے پوترے ہو او میری پوتری ہو میرے دوترے ہو آج میں یوسف دی خوشبو پہ آ رہی ہے تے کمیز اجے 2.5 کلومیٹر دور ہے تے حضرت یعقوب اپنے پوتے نو فرما رہے جے بابے نو پاگل نہ آکھو تے دیوانہ نہ آکھو تو میں یوسف دی اج خوشبو آ رہی توجہ ہے بھائی پتہ چل گیا کہ جڑے کام نبی تے ولی کر لیندے نے انہاں دے جسم دے نال لگیاں چیزاں بھی کر لیندیاں نے تے یار جے نبی تے ولی دے نال لگی کمیز تبرک بن جاندی ہے تے او دے وسیلے نال جو منگیے تے رب دیندا ہے تے او جڑی قبر وچ تبرک والا آپ لیٹے ہے اچھا تے بولو جے اس قبر تے جا کے او دا وسیلہ پا کے دعا کریے تے رب انہوں نے قبول کر لیندا انہاں تے جسم دے نال لگیاں چیزاں دے وسیلے رب قبول فرما لیندا ہے اور اے دے تے قرآن مجید میں دلائل پیش کراں تے بے شمار نے الغرض عارف کری رحمت اللہ علیہ فرماندے نے ہر مشکل دی کنجی یارو ہاتھ ولیاں دے آئی ولی نگاہ کرے جس ویلے تے مشکل ربے ناکائی جڑے بلے حضرت سلطان باہو رحمت اللہ علیہ جبانے ہو گئے ایک دن ماں نے قریب اٹھا کیا کہ ابے پتر سلطان محمد باہو تے پتر جوان ہو گئے ہیں جا کسے مرشدی تلاش کر جا بے کسے پیر دا مرید ہو جا حضرت سلطان باہو نے عرض کی تھی اماں جی میرا مرشد تسی ہو آپ فرمان لگیاں میں پترہ نہ ہونا میں مرشد نہیں میں مرشد نہیں میں ماں آج کل بھی کسی بچے نو پوچھے نا تیرے مرشد کون ہے کہنا جی میرے ابو ہی میرے مرشد نے ماں ہی مرشد ہوندی ہے نا تیری ماں زیادہ ابو بکر دی ماں کوئی نہیں سی عمر دی ماں کوئی نہیں سی عثمان تے علی تے بلال تے طلحہ تے زبیر ابو ہریرہ دی ماما کوئی نہیں سن تے جی انہاں دے بھی ماں باپ ہے سن تے پھر قرآن چرا فرماندا ان الذین یبایعونک انما یبایعون اللہ انہوں نے نبی دے ہاتھ رکھ کے کیوں بیعت کی تھی پتہ لگیا مرشد مرشد ہی ہوندہ ہے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کرنا انہوں مریدی تے پیر کیا جاندہ ہے ادھی ضرورت نہ ہوئے تے میرے نبی صحابہ تو کدے بیعت نہ لے دے ماں کہہ لگی جاوے پترا عرض کی تھی اماں جی تسی ایڈے عبادت گزارو تے میری روحانی تربیت کرو نا میرے مرشد بن جو تے ماں کہہ لگی پترا تیری ماما میرے قدمہ تھے تیری جنت ہے اللہ نے عورت نو بڑے مرتبے دیتے نے مگر اللہ نے عورت نو 3 چیزاں عطا نہیں کی تھیاں کتنیاں 3 عورت نو اللہ نے نبوت نہیں عطا کی تھی 1,24,000 کا مویش نبی آئے کوئی نبی عورت نہیں سارے نبی مرد نے عورت نو اللہ نے نبوت نہیں عطا کی تھی عورت نو اللہ کریم نے خلافت عطا نہیں کی تھی خلیفہ جدو ہوئے گا مرد ہوئے گا اور عورت نو اللہ رب العزت نے بیعت کرنے دی اجازت نہیں دیتی بیعت جدو کرے گا مرد کرے گا عورت بیعت نہیں کر سکتی ماں کہنے لگی جاوے پترا مرشد تلاش کر اس طرح کر کے ماں نے انگلی دا اشارہ کیتا ایڈا ماں دا فرما بردار پتر سلطان بابو جدر ماں نے مشرق والے اشارہ کیتا انگلی دا ادھر ہی ٹر پہ جدر ماں اشارہ کیتا انگلی دا ٹر دیا آپ نے بڑے اولیاء دی تلاش کی تھی کو ولی ملے جدی بیعت کرا آپ نے تھوڑے دن بعد خبر ملی کہ نالی قریب ایک ولی نے جنہ دنام حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ سنیا کہ ایک پالے چ ولی بنا دیں
آپ ہی جا کے تے کہنے لگے بابا جی منوں بھی مرید بناؤ. آپ نے فرمایا آپ دا معمول سی کہ پانی دی ایک دیگ ہر ویلے گرم رکھ دے سن, پانی ابلدا ہے. جیڑا نواں مرید آوندا اونوں فرماندے نے کہ جا بیٹا اس دیگ وچ ہاتھ ڈبو, بچہ ہاتھ ڈبوندا ہے اونوں ولی بنا دے. حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ فرمان لگے بیٹا تو بھی جا تو دیگ وچ ہاتھ ڈبو نا. تے حضرت سلطان محمد باہو رحمت اللہ علیہ فرمان لگے بابا جی شاہ جی میرا دیگ نہ کم نہیں بندا, موتی چوگ جنہ دے ہومن او نہیں چگ دے دانے. اکھیا بابا جی میرا اے دیگ نال کام نہیں بلنا. بابے نے ویکھیا کہ نوجوان حسین بھی بڑا ہے تے دے متھے تے ولایت دا نور بھی ہے. شاہ جی نے فرمایا اچھا جے تو محنت کر کے ولایت لانی ہے تے چل جا, پھر آج تو تیری ڈیوٹی ہے مسجد پانی دا ٹینکی بھریا کرتے لوگاں نو وضو کرایا کر, نمازیاں نو اے تیری ڈیوٹی ہے. سلطان باہو رحمت اللہ علیہ نے ایک کوئی پانی دا لوٹا تالاب وچوں بھریا تے ٹینکی بھر گئی. ایک کو لوٹے نالی ٹینکی بھر دیتی. مریدہ نے ویکھیا تے آ کے کہنے لگے شاہ جی کوئی نواں مرید آیا, ایک کو لوٹے نالی ٹینکی بھر دیتی. حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ نو خیال آیا ہووے نا تینوں چیک کراں ہے کی. اچانک بیٹھے بیٹھے شاہ حبیب رحمت اللہ علیہ غائب ہو گئے. سلطان باہو رحمت اللہ علیہ نے بھی غائبوں کے پیچھا کیتا ہو. دیکھیں حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ بھیس بدل کے تے پہلیاں وچ حل پہ چلان دیں. سلطان باہو نے بھی جا کے حل تے ہاتھ رکھے تے کہن لگے شاہ جی ساڈے ہوندیاں حل تسی تے نہ چلاؤ, ساڈے ہوندیاں حل تے نہ چلاؤ. شاہ حبیب رحمت اللہ علیہ ہاتھ پکڑے تھے آستانے تے جب بیٹھا لگے شاہ حبیب پھر غائب ہو گئے. حضرت سلطان باہو نے بھی غائب ہو کے پیچھا کیتا. ویکھیا شاہ حبیب رحمت اللہ علیہ پور بھیس بدل کے ایک چھوٹے جے پنڈ دی چھوٹی جی مسجد دے اندر بچیاں نو قرآن پہ پڑھا دینے. سلطان باہو بھی بچہ بن کے سامنے بیٹھ گئے تے قاعدہ رکھ کے کہنے لگے شاہ جی منوں ہی پڑھایا. حضرت شاہ حبیب دامن پکڑیا پھر آستانے تے اجے بیٹھا نہیں لگے, شاہ حبیب پھر غائب ہو گئے. سلطان باہو رحمت اللہ علیہ نے بھی غائب ہو کے پیچھا کیتا. ویکھیا شاہ حبیب رحمت اللہ علیہ بھیس بدل کے ہندوان دے مندر دے باہر بیٹھ کے ہندوان دے متھے تے تلک پہ لگا دینے. آپ ہی سامنے بیٹھ گئے عرض کر دینے شاہ جی تلک منوں ہی لایا جائے. شاہ حبیب دامن پکڑ کے آستانے تے لے آئے. فرمان لگے منڈیا نہ تے زندگی دیا راتاں مسلے تے گزار کے اے مقام لینے تو کتھوں لے آیا ہے, اکھیاں چی اتھلو آ گئے. فرمان لگے شاہ جی جیڑیاں منزلہ تسی پہ وکھا دے ہو اے تے ماں نے دودھ پلا دیا ہی وکھا دیتیاں. سبحان اللہ. اے تے منزلہ میں ماں نے دودھ پلا دیا وکھا دیتی آسا. جدو ماما انج دیا ہوں پتر انج دے ہوں گے. حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ فرمان لگے پتر پھر جڑا سودا تو لینا ہے وہ میرے کول کوئی نہیں. انج کر دلی شہر چ چلا جا تے میرے مرشد کامل دی بارگاہ چ جا. اپنے دور دے ولی کامل حضرت شاہ عبد الرحمن دہلوی رحمت اللہ علیہ قادری, توجہ ہے تواڈی سارے دی, انہاں دی بارگاہ چ جا. ادھر حضرت سلطان باہو شور کوٹ تے جنگ وچ ٹر پے, ادھر دلی شہر وچ حضرت عبد الرحمن قادری اپنے مریدین نو فرما رہے کہ جاؤ دلی گیٹ تے جا کے کھلو جو, گول جے چہرے والا تے حسین و جمیل ایک نوجوان آ رہے انہوں لے کے میری بارگاہ چ آ جاؤ. مرید آپ نو لے کے پکڑ کے گئے نا. حضرت سلطان باہو جدو حضرت عبد الرحمن دہلوی قادری دی بارگاہ چ گئے تے آپ نے پہلی نگاہ چ ایک ہی کرم دی نگاہ کیتی تے سلطان باہو بنا کے رکھ دیتا. او بلا دیا ساری منزلہ طے کرا دیتی ہیں. سلطان باہو رحمت اللہ علیہ فیض مرشد کو لے کے تھے آپ جھوم دے دلی دیاں گلیاں چ پھر دے. جدھر نگاہ کر دینے لوگ بے ہوش ہو رہے, جدھر ویکھ دینے لوگ بے ہوش ہو رہے. جامعہ مسجد دلی دے اندر آئے, جمعہ دن نماز ہو رہی, آپ نے ایک کوئی نگاہ کی تھی سارے نمازی بے ہوش ہو گئے. ہزاراں تے لکھاں دی تعداد اندر لوگ سارے بے ہوش ہو گئے.
گرامی قدر حضرات اس ویلے جہانگیر بادشاہ بھی نماز پہ پڑھ دے صرف یا تے جہانگیر بادشاہ ہوش چھے تے یا سلطان باہو ہوش چھے باقی سارے لوگ نمازی بھی ہوش ہو گئے دلی دیاں گلیاں جرولے بن گئے نمائی نوجوان آیا ہے جدر نگاہ کردہ دنیا نو بے ہوش کری جاندہ ہے حضرت عبدالرحمن دلوی دے مریدہ نے آخر عرض کی تھی بابا جی سنیا دلی دیاں گلیاں چ نوجوان آیا ہے انہا فیض دا بھریا ہے جدر نگاہ کردہ دنیا بے ہوش ہو رہی فرمایا بے خیاں کون ہے مریدہ نے آخر عرض کی تھی لجپالا او تے سلطان بہو ہے فرمایا انہوں پکڑ کے لے کے آؤ سلطان بہو مرشدی بار گئے آئے عبدالرحمن دلوی فرمان لگے اوے سلطان باہو ایڈا سستا سودا نہیں دیتا ایمیں پیا بنڈی جانا ہے عرض کی دلہ جپالا مائی بازاری چھ برتن خریدن جابے ٹھوک کے بجا کے چک کر دیا کچا کے پکائے میں تے چک پیا کر دا سا سودا کھرا دیتا جے کہ کھوٹا دیتا میں تا سودا ہی پہ چک کر دا سا چلیے پیرے باہو دے دربار ہوتے بھئی ماڑی چکوکا والے ہو گل دے تسی بڑے پکے ہو بھائی میں جب تک نہیں میں کہندہ سبحان اللہ کہو تو تسی بھی نہیں کہندے آجے تک چند دن گزرے میں تو انہوں چھڑ کے گیا سا پر میں انجدہ نہیں سا چھڑ کے گیا تو انہوں دیگاں پیاں پک دیاں لنگر سامنے پکدا ہوئے تو بندہ پھر بھی سبحان اللہ نہ مانگے ایتھے تے گل پکی لنگر ملنا اچھا بولو موتیاں دی سرکار ہے جڑا بندہ ہاتھ نہیں چکدا نال دا پھڑ کے چکے بولو سبحان اللہ انہیں موسسین بیٹھے ہوئے توڑے علاقے دے ماشاءاللہ اللہ تعالیٰ مزید عزتہ دا فرمائے نا کی کہنا کیسی صاحب پچھلی باری آئے تو بڑی سبحان اللہ کر رہی تھی اس والے توڑے کون بندے بول رہی نہیں تسی انج کرو بولو ہی نا بھائی جی انج دی سبحان اللہ بولو تساں بھی بولو موتیاں لے ہو بھائی سارے جنہوں حضور نال جنہ پیارے ہونا اچھا بولو سبحان اللہ چلو بہتا نہیں تھے آپ پاک پتن دے لاڑے دی بارگاہ تک تے آواز جانے چھائے دی اور اچھا بولو سبحان اللہ عارف اندر سلطان نے فرمایا چشم چراغ جنا دے دیدے او کیوں بالن دیوے ہوں طالب دی مطلوب حیاتی او تے ڈٹھیاں باجنا جیوے ہوں عشق جنا دی حدی رچے او بنا شراب کھیوے ہوں نام فقیر انادا باہو کہ قبر جنا دی جیوے ایو آکھے جدے بارے پیرے باو فرما دینے چشم چراغ جنہ دے دیدے او کیوں بالن دیوے ہو فرما دینے جنہ دیاں اکھیاں وچوں دی وحدت دے دیوے بالن دے ہومن انہاں نوں دیوے بالن دی لوڑ بھی کھیڑی ہے او زمین دے فرشتے بیٹھ خدا دی جنت وچ چھاتیاں مار لیندے نے دو بڑی لمبی بات ہے بھائی داستان حضرت سلطان باہو رحمت اللہ علیہ اپنی پہلیاں چ حل چلا رہے تے ہندوؤں دی برات گزری تے کہنے لگے بابا جی رستہ بھول گئے ہیں فرما کتھے جانا بابا جی احمد پور جانا ہے احمد پور سیالان دا حضرت سلطان باہو رحمت اللہ علیہ فرما لگے آنکھ بند کرو انہاں کہ بڑا جی بابا آنکھ بند کر کے راہ وکھاندہ فرما اکھیاں بند کرو سارے ہندوؤں دی برات نے اکھیاں بند کی تھی آپ نے ایک کوئی ہودی ضرب لگا کے فرمایا آنکھ کھولو انہاں اکھیاں کھولیاں تے سامنے محمد دا مدینہ پہ نظری آوے وہ ہندو کہنے لگے بابا جی اساں ایتھے تے نہیں سی جانا فرمایا میں اسے احمد پور نو جاننا ایتھے میرا احمد واسدہ ہے
انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان گیا حضرت سلطان باہو ایک دن لیٹے تھے کولو سنیاسی ہندو گزرے اس سنیاسی نہ بڑی حقارت نال پیر دی ٹھکر مار کے کہندا بابا اٹھے آپ نے فرمایا جی تے سنیاسی کہنے لگا میں راہ بھول گیا میں نے سدھے راہ تے پا اہدنا الصراط المستقیم کہنے لگا بابا میں راہ بھول گیا میں نے سدھا رستہ وکھا آپ وہ دے والوے کے فرمان لگے پھر سدھا راہ تے کوئی ہے کہنے لگا وہ کیڑا فرمایا سدھا راہ محمد والا فرمایا میں نے سدھے راہ تے پا دے آپ نے فرمایا سدھا راہ تے پھر مدینہ ہی جاندہ ہی ایک کوئی نے کہا کی تھی انہوں مدینہ والے تو غلام بنا دیتا یہ او سلطان باہو رحمت اللہ علیہ آپ دے علاقے چے ولی سن جنہ دا نام سی حضرت بابا شیر شاہ ولی رحمت اللہ علیہ کی نام تو آڑے علاقے چے بھی آنا اوتھے بھی ہے سن انہ دا نام سی حضرت شیر شاہ ولی رحمت اللہ تعالیٰ علیہ ایسے بابا جی پائے دے ولی سن کے ہر رات نبی کریم دی کچہری چاپ دی پیشی ہو دی ہر رات نبی کریم علیہ السلام دی بارگاہ چ پیشی ہونی حضرت سلطان باہو رحمت اللہ علیہ سفر تے جا رہے تے راہ وچوں آپ اس علاقے چ گزرے نا تے حضرت شیر شاہ ولی رحمت اللہ نے خبر ہوئی کہ ایتھے بھی کوئی اللہ دا ولی آئے ملن آئے سلطان باہو رحمت اللہ علیہ نے ویکھ کے کہنے لگے تو بڑا ولی بنیا پھرنا ہے تے ولی تو ہوندا جی دی نبی دی بارگاہ چ پیشی ہوئے تے میں روز نبی کریم دی بارگاہ چ جانا تینوں میں کدے نہیں ویکھیا حضرت سلطان باہو کہنے لگے شاہ جی پھر آج ملاقات ہوئے گی آج ملاقات اتھے ہی ہوئے گی رات نو حضرت شیر شاہ ولی رحمت اللہ علیہ فرما دنے کہ جدو میں حضور دی بارگاہ تے کچہری چ پہنچیا نا روحانیت دی دنیا دے اندر نبی کریم تشریف فرمانے حضور سید زہرا پاک پردے تے تشریف فرمانے خلفائے راشدین نبی کریم دے چاروں یار صحابہ کی بار اہل بیت طہار مولا علی حضرت امام حسن حسین رضی اللہ تعالیٰ نما سارے تشریف فرمانے حضرت شیر شاہ ولی رحمت اللہ علیہ فرمانے میں دیکھیا اچانک نبی کریم علیہ السلام دی آستین ایک چھوٹا جا بچہ نکلے آؤ نبی کریم علیہ السلام نے اس بچے نال پیار کیتا پیار کر کے سیدہ زہرا پاک نے عطا کیتا سیدہ زہرا پاک نے بچے نہ پیار کر کے مولا علی نو فرمایا مولا علی نے پیار کر کے حضرت ابو بکر صدیق نو آپ نے پیار کر کے عمر فاروق نو عمر فاروق نے پیار کر کے عثمان غنی نو عثمان غنی نے پیار کر کے مولا علی نو دیتا او بچہ پیار لیندا حضرت امام حسن دی گودی جی آیا آپ نے پیار کر کے امام حسین دی گودی چ رکھیا آپ نے پیار کر کے حضرت غوث پاک دی گودی چ رکھیا غوث پاک نے پیار کر کے حضرت شیر شاہ ولی دی گودی چ رکھیا شیر شاہ ولی رحمت اللہ علیہ نے بچے نو گودی چ لیا بچے نے آپ دی تاڑی پکڑ کے کھچی دو وال ٹوٹ گئے حضرت شیر شاہ ولی فرما دینے ہیں وال ٹوٹن دا درد بھی ہویا پر نبی کریم دی ادب دی وجہ تو میں سیب نہیں کی تھی جب آنکھ کھل گئی صبح سلطان باہو کو لے آ گئے کہنے لگے ولی بنیا پھرنا ہے کہتے نو نبی دی بارگاہ چ راتی ویکھے آئی نہیں سلطان باہو کہنے لگے شاہ جی دسو شریعت دے اندر کسے باقی نو ثابت کرن لی کتنے گواہ چاہی دینے شیر شاہ ولی کہنے لگے دو گواہ چاہی دینے سلطان باہو دو وال دے کے کہنے لگے شاہ جی دو چاہی دینے نہ دو ہی گواہ پیا دینا سبحان اللہ فرمایا بچہ میں ہی سا شریعت دو گواہ دی لوڑے آلو دو گواہ اپنی داڑی دے وحال یہ سلطان باہو رحمت اللہ علیہ آپ ایک سفر تے جا رہے تھے ایک آپ دی مریدنی مائی صاحبہ انہ دے گھر پڑاؤ کیتا تے آپ نا عبادت پہ کر دیتے مائی کہنے لگی بابا جی مائی دی بچی پنگھوڑی بیچتے پنگھوڑے بیچ بچی پہ لون دی مائی درویشان دی روٹی پکاندے کہندی بابا جی آ ذرا میری ہینو چوپ تے کرایا جے
آپ نے فرمایا مائی جی کیویں چپ کرانا؟ مائی کہنے لگی ہمیں پنگھوڑا ہی لا دیو جی تے اللہ ہو کرے جی چپ کر جائے گی. توجہ ہے جی. آپ فرمان لگے اچھا مسلح تے بیٹھے بیٹھے بچی دی پنگھوڑی دی آپ نے رسی پکڑ کے نا ڈوری پکڑ گئے فرمان دینے اللہ آپ نے اللہ فرمایا تے بچی پنگھوڑے چ کر دیے اللہ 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 ایدہ دیگر پیر باؤں نے فرمایا دل دریا سمندروں ڈوں گئے کون دلا دیا جان میں ہوں بچائی بیڑے تے بچائی جیڑے بچائی بنجے محان میں ہوں چودہ طبق اے دلے دے اندر رب تنبو وانگن تان ہوں جم جم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمض پچھان سلطان بہو رحمت اللہ علیہ دے ایک مرید خاص جنہ درام سے حضرت کالو شاہ رحمت اللہ علیہ. توجہ ہے بھائی توڑی وقت تھوڑا میں بات چاہنا زیادہ ہو جائے. وہ آپ دے حجرے چاہے نا تے ویکھے تے آپ دے حجرے چو آوازہ پی آ رہی ہیں اللہ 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 دا آواز آیا کلی فقیر دی وچوں اللہ دا آواز آیا کلی فقیر دی وچوں. حضرت کالو شاہ رحمت اللہ علیہ فرماتے نے ماندر آئے تو کیا حجرے چو کوئی بھی نہیں. فرماتے نے میں باہر آیا تو باہروں آواز آوے اللہ اللہ اللہ. فرماتے نے میں باہر آکے دائیں میں ویکھا تو باہر بھی کوئی نہیں. باہر آیا تو اندروں آواز آؤں لگ پہ اندر جاواں تو باہروں آواز آوے باہر جاواں تو اندروں آواز آوے. سلطان باہو رحمت اللہ علیہ کدھر نظر ہی نہیں آ رہے. حضرت کالو شاہ رحمت اللہ علیہ کہنے لگے اندر ہوں تے باہر ہوں پر باہوں کتھے لبھیندہ ہوں دادا محبت والا جیڑا دم دم نال سڑیندہ ہوں جتھے ہوں کرے روشنائی اتھوں چھوڑے اندھیرا بیندا تو مر گئے باہو جیڑا ہونو صحیح کرے دا. ماں نے پتر دا نام رکھیا سلطان باہو. سلطان محمد اچھا بولو سلطان محمد. آپ تو پہلے یا آپ تو بعد اس نام دا انسان نہیں دوبارہ آیا. ماں نے نام رکھیا باہو. ماں دا پتر نال بڑا پیار ہے پتر دا ماں نال بڑا پیار ہے. ماں دا نام راستی. حضرت سلطان باہو فرما دے سن راستی اد راستی آ راستی. فرما دے سن بالا ہوئے میری ماں راستی دا جنہیں منو راہ راست تے پا دیتا ہے.
ماں نے پتر دا نام رکھیا باہو ہو والا سلطان باہو فرماندے ہوندے سن ماں نے میرا نام باہو رکھیا ایک نقطہ اور پا دیئے تے یا ہو ہو جاندہ ہے یہ صوفیات تصوف دیاں باتاں نے میں تو انہوں صرف تعارف پیش کرنے ہیں ماں نے پتر دا نام رکھیا حضرت سلطان محمد باہو رحمت اللہ علیہ 1039 ہجری چا آپ اپنی ماں دی گودی وچ شور کھوڑ دے علاقے چا تشریف لکے آئے حضرت سلطان باہو رحمت اللہ علیہ دے والدین دی جدو شادی ہوئی نا تے ماں بڑی شب گزار دے شب بیدار عبادت گزار سی آپ دے والد گرامی حضرت بازید محمد رحمت اللہ علیہ اتنی عبادت گزار نہیں سن جتنی ماں عبادت گزار سی شادی دے بعد جدو خامد نے دیکھا کہ میری بیوی اتنی عبادت گزارے تے اے عورت ہو کہ اتنی عبادت کر دیئے تے میں مرد ہو کے بھی نہیں کر سکتا تے ہووے نا تے میں بھی عبادت کرا حضرت بازید محمد رحمت اللہ علیہ نے اپنا گھر بار چھوڑیا تے ملتان دے جنگلہ میں جا کے عبادت شروع کر دیتی آپ عبادت گزارتے ولی ہو گئے ادھر حضرت بی بی راستی رحمت اللہ علیہ دے بطن ادھارج حضرت سلطان باہو تشریف لے آگے سلطان باہو رحمت اللہ علیہ جدو ماں دی گودی وچ تشریف لے کے آئے تھے آپ دی ولادت اس طرح ہوئی واقعات اس طرح دے ہوئے جی میں حضرت غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت ویلے واقعات ہوئے آپ جدو پیدا ہوئے تھے مادرزاد ولی پیدائشی ولی پیدا ہوئے آپ نے سارا دن رمضان شریف دا مہینہ سی ماں دا دودھ نہ پینا سحری وقت دودھ پیندے نے تے افطاری ویلے دودھ پیندے نے سارا دن روزہ رکھ دینے جی میں غوث پاک بھی روزہ رکھ دے سارا گرامی قدر حضرات ماں اپنے پتر نو پال رہی سلطان باہو رحمت اللہ علیہ نے جدو ماں جدید باپ انجدہ ملے اور جدو ماں پہ انجدے ہونا تے پتر پھر باب فرید ورگے پیدا ہون دے وال کٹان والیاں ماما دے گھڑ کے تے پیدا ہو سکتے نے محمد عربی دے غلام پیدا نہیں ہو سکتے بے پردہ تے گانے سنن والیاں ماما دیاں گودیاں چکدے والی پیدا نہیں ہو دے انج دیاں ماما دیاں گودیاں چیمیں دے لال ہی پیدا ہو دے سلطان باہو رحمت اللہ علیہ ماں دی گودی چاہے تے ماں پرورش فرما رہی گرامی قدر حضرات اتنا حسن اللہ کریم نے عطا فرمایا کہ بچپنے چاپ نے جڑا ہندو ویکھ دے وہ آپ دا چہرہ ویکھ دے کلمہ پڑھ لے دے منوچہ بولی جو سبحان اللہ آپ دی صورت ویکھ کے لوگ کلمہ پڑھ لے دے اور ایک ہی ولی نہیں نقشبندیاں دے بہت بڑے امام حضرت غلام حسن نقشبندی المعروف پیر سواگ رحمت اللہ علیہ آپ نے بھی جڑا ہندو ویکھ دا کلمہ پڑھ لے دے ہندوان نے حضرت غلام حسن المعروف پیر سواگ رحمت اللہ علیہ تے مقدمہ درج کرا دیتا کہ بابا جادوگر جڑا ہندو انہوں ویکھ دا کلمہ پڑھ لے دے آپ نے جدو عدالت وچ پیشی ہوئی نا وہ وکیل بھی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا جج وال ویکھ کے فرمان نے چل انہوں بھی کلمہ میں پڑھایا تو تینوں کنے پڑھا ہے جج بھی کلمہ پڑھیا ساری عدالت جڑے ہندو بیٹھے سن انہاں دیاں دوڑاں لگ گئیاں تے حضرت پیر سواگ رحمت اللہ علیہ فرمان لگے دوڑ کے بخاؤ کتھے جاؤ گے ولی دی نظر تو ہاڈے گھراں تک بھی کم کر کے آوے سلطان باہو رحمت اللہ علیہ اور آپ دے صرف بچپن ہی نہیں آپ دی اولاد باقی جو حضرت غلام باہو رحمت اللہ علیہ ولی گزرے نے آپ فرمان دے سن ساری زندگی حضرت سلطان باہو دی نگاہ جس ہندو تے پہ جاندی سی وہی مسلمان ہو جاتا سی ایک دن ہندو کٹھے ہو کے آپ دے والد گرامی حضرت بازید محمد کو لاگے کہنے لگے بابا جے انج تیرا پتر گلیاں چو پھردا رہا تو زمانے چو ہندو تو سارے ختم ہو جان گے توجہ ہے کوڑی بھائی ایتھے اے بھی سوال پیدا ہوندا بھائی سلطان باہو نو ویکھ کے لوگ مسلمان ہو گئے تے کملی والے نو ویکھ کے ابو جہل کیوں نہیں مسلمان ہویا سوال ہے نا حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ دی بارگاہ کسے آکے عرض کیتی حضور تہانوں جڑا ویکھ لوے او کلمہ پڑھ لیندا ہے تے ابو جہل نے ساری زندگی نبی کریم نے ویکھیا انہیں کیوں نہیں کلمہ پڑھیا
آپ نے ارشاد فرمایا ابو جال پتیجا سمجھ کے ویکھے کدے محمد سمجھ کے ویکھ لینا کدے خدا دا نبی سمجھ کے ویکھ لیتے پھر انہیں بھی کلمہ پڑھ لینا سی ابو جہل کو محبوب دکھائے نہیں جاتے اصل معاملہ ہے کہ رب تعالیٰ نے ایڈے گندے انسانوں اپنے حسن محبوب دا رب نے وکھایا ہی نہیں اپنے یاروں ظاہری صورت وکھائی مگر ابو جال نو اللہ کریم نے اپنے محبوب دی اصلیت حقیقت نہیں دکھائی اس واسطے ابو جال نے کلمہ نہیں پڑھیا ہندو کٹے ہو گیا آگے کہنے لگے بابا جی تیرا پتر گلیاں جی پھر دارے آؤ دنیا جی ہندو ختم ہو جائیں گے ساری دنیا مسلمان ہو جائے گی ہندو کہنے لگے بابا جی یا تھی اپنے پتر نو گھر رکھیا کرو یا اپنے پتر دے گلی چاہوں دا ویلا مقرر کر دے ہو وقت مقرر ہو گیا اثر دی نماز دو بعد سلطان بہو سیر کرنا آیا کرے گا نوجوانو آپ دی نو کرانی تے لونڈی آپ نو لے کے جڑے ملے سیر کرن نکل دیئے ہندوان نے ایک بندے دی ڈیوٹی لگا دی تھی او آپ دی اگے گلیاں چ دوڑ دے نالے کہندا ہندوآں دوڑ جاؤ سلطان باہو پہ آیا ہوندا دوڑ جاؤ نعرہ رسالت سبحان اللہ ہندو دوڑ جاؤ سلطان باہو پہ آیا ہوندا نام فقیر تینا دا باہو جڑا ہو نو صحیح کریں دا تے اے تے ہے ہی باہو با یعنی ہو والا اے ہو دی میں اگر بیان کران تے ہو اللہ اللذی لا الہ الا ہو اے میں اگر رنگ پیش کرا تے میں نو بڑا ہی وقت درکار ہے گرامی قدر حضرات وقت بالکل مغرب دی نماز دا قریب آ گیا عشاء تو بعد بھی اجے تقریر ہے تو انہوں پتہ ہی ہے چلو جنہوں نے پتہ ہے وہ جنہوں نہیں پتہ انہوں نے دس دیا جی ان نوجوان کہہ رہے سی آخر تے میری ایک فرمائش ضرور پوری کر دے میں سنا دے جیڑی ڈیلی توسا سبحان اللہ آج بولی نے ڈیلی سبحان اللہ تو سنایا نہیں جانا میں سردار صاحب نے ادھر بیٹھ کے کر رہا سا کہ میں کل تقریباً 3 تقریرہ کی تھی دن نو بھی رات نو بھی 2 ہوں تو اڈی خدمت حاضرہ اور رات نو بھی میں بیان کرنا ہے کل میں پھر بہاول نگر بھی جانا ہے اور دن رات سفر در سفر ہے تو اڈی سبحان اللہ جڑی میری تھکاوٹ اتار دیتی ہے کوشش کرو ہو رچا بولو یہ بڑا معروف واقع بھائی حضرت سلطان باہو رحمت اللہ علیہ دی سیرت میں مکمل بیان نہیں کی تھی یہ مکمل تو سا بیان لینا ہوئے تو شہزاد ساؤنڈ سسٹم والے کو لے لیا جاج ایک ایک گھنٹے اندر بیان میں اس تو قبل کر چکے ہوں کڑا شہر دے اندر اللہ کے جائے اور انہوں سنو ایمان تازہ کرو نبی کریم علیہ السلام دی بارگاہ چکر جبریل آیت لے کے آئی وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا آئیدہ مفہوم ایسی کہ قیامت نو سارے نو پل صراط تو گزرنا پوے گا خواہ کوئی نیک ہوئے یا گناہگار ہوئے پل صراط دوزخ دے اوپر رکھیا جاوے گا تے حکم ہوئے گا گزرو گناہگار کٹ کٹ کے زمین دوزخ اچھ گردے ہون گے اور جنتی نیک جنت اچھ جاندے ہون گے بال نالو بریق اس طرح تے بلیڈ اور تلوار نالو تیز پل 500 سال دا سفر ہے مگر ایمان والے اکھ چپکن دی دیر تک گزر جاؤ گناہگار کٹ کٹ کے دوزخ اچھ گردے ہوئے نبی کریم علیہ السلام نے اپنی امت دے گناہوں دی وجہ تو پہلے ہی بڑی پریشانی یہ آیت آئی تھی حضور دا غم دگنا ہو گیا کہ میری امت گناہوں دی پنڈا اٹھا کے اس پل تو کیویں گزرے سرکار نے ہن چین نہیں آ رہے دن بھی رو رہے تھے رات بھی رو رہے اج امت نو تے نبی نو یاد کرن دا ویلا ہی نہیں نا پر کملی والا ہر سال تینوں نو یاد کردا رہے کدی مگیاں دعاواں سی یاراں دے وچ تے کدے روندا رہیا جا کے غاراں دے وچ زندگی ساری سونا نبی مصطفیٰ اپنی امت لی رب نو مناوندا رہیا نبی کریم دا دل نہ مدینے لگے آپ ایک دن مدینے دی گلی چوں نکلے تے جنگل چ پہاڑ دی غار وچ چلے سجدے چ سر اقدس رکھیا تے نبی کریم رو رو کے رب حبلی امتی دی دعاواں کر رہے یا اللہ میری امت نو معاف کر دے میری امت میرے حوالے کر دے میں محمد دا جویں دل کرے میں قیامت نو اپنی امت نال لویں کر لواں
رو رہے. ادھر تیسرا دن گزر گیا. حضرت مولانا ملا معین الدین کاشفی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ صحابہ جنہ کدے ایک گھڑی بھی نبی باج نہیں گزاری انہاں دا تے دل نہ لگے. تیسرا دن گزریا تے صحابہ تے رو ایک دوسرے نو گلے لگ کے دیواراں نو ٹکرا مارے. کملی والے کدھر گئے؟ صحابہ کے بعد رو کے ایک دوسرے نو پوچھتے ہیں حضور کدھر گئے؟ کسی نو کوئی خبر نہیں. عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ٹر گئے نے دلدار دلان دے پتلوں چکے مہارا اجڑی بستی نزدی آوے کنڈ دیتی جد یارا. نبی کریم دے صحابہ مسجد نبی جو گڑیوں کے رو رہے. حضرت ابو ہریرہ فرماتے ہیں منو خیال آیا میں جاؤں کہ اپنی آقا نو ڈھونڈ کے لے کے آوا. فرماتے ہیں میں روندہ روندیا مدینہ چو نکلیا جنگل چے آیا. آنکہ آواز عمر دینے کملی والے نو ڈھونڈ دینے کدروں کوئی آواز نہ آئی. دیکھے کب اجڑی بکریاں پہ چار دائے. اجڑی دے قریب آنکے کہن لگے اجڑی آئی ادھر میرا نبی ویکھے آئی. اجڑی کہن لگا میں کی جانا تیرا نبی کون ہے؟ فرمایا میرا وہی نبی ہے تیرا جگ دا بھی نبی ہے رب دا بھی نبی ہے. اجڑی کہن لگا تیرا نبی کیویں دا ہے؟ فرمایا تینوں کیویں دساں کیویں دا ہے؟ او دے ورگا ہو کوئی ہوویں تے دساں ایویں دا ہے او دے ورگا تے ہے ہی کوئی نہیں. اجڑی کہن لگا میں تیرا نبی نہیں ویکھیا دس تیرا نبی کیویں دا ہے؟ کہ آپ فرمان لگے تو میرا محبوب نے ڈیٹھا جنوں ویخ کے چن شرما وے ادھی راتی دن چڑھ جاوے جیو مکھ تو نقاب ہٹا وے ہاتھ کھلانو ہاتھ کھلا تو قد جا دے دیکھو لے او بل زلفان دے تیرا ہی راہ بھول جا بجلی دردی لشک نہ مارے مطلب بے ادبی ہو جاوے توبہ ایڈا حسن مہیدہ جدی جھال نہ جھلی جاوے آزم ایڈا سونم ماہی سانو کدرے نظر نہ آوے. اجڑی نو فرمان لگے تینو کی دسا میرا ماہی کیویں دا ہے؟ اجڑی کہن لگا یا نبالیا میں تیرا نبی نہیں ویکھیا. حضرت ابو ہریرہ روندیاں جنگل والے جا رہے. اجڑی نے آواز دے کے کہن لگا جا نبالیا ذرا جاندی وار میری گل سنی جاؤ. آ قریب آئے کہن لگا نبی تے نہیں ویکھیا اج 3 دن گزرے نے میریاں بکریاں نہ کچھ کھاندیاں نے نہ کچھ پیندیاں نے اور سامنے غارے او دے وچوں کسے تے روندیاں آوازاں آوندیاں نے. بکریاں غار دے منہ اگے منہ لگے دے غم وچ روندیاں نے. آپ نے فرمایا آوازاں کی آوندیاں نے؟ کہن لگا غاری تے آوازاں آوندیاں نے امتی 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 امتی. حضرت ابو ہریرہ فرمان لگے اجڑی آئیوں تے میرا ہی نبی ہے جیڑا امت غم جو پیار روندا ہے. ابو ہریرہ دوڑ کے غار چے آئے دیکھا نبی کریم سجدے چ پہ روندے نے. سرکار دے اتھرواں نال ساری غار دی زمین ترے ہو گئی. ابو ہریرہ نے جبا ماریا عرض کر دے کملی والیا اٹھ مدینہ سجا ہو گیا. کملی والیا غلاماں دے کلجے
پھٹ جان گے آجا کملی والے مدینے چلنے آؤ میرے آقا زارو کی دار روندے جا رہے ابو ہریرہ دوڑ کے مدینہ طیبہ آیا ہے فرماندے نے لوگوں دوڑو کملی والا غارج پہ روندا دے سارے مدینے والیاں دیاں دوڑاں لگی گئیاں حضرت ابو بکر صدیق نے آ کے نبی نو جب مارے آؤ عرض کتیزوں نے اٹھ تیرا صدیق آیا کملی والے کیڑا غم لگ گیا سونیا مینوں دس میں تیرا صدیق رو لینا حضرت عمر فاروق نے جب ماریا عرض کی تھی سونیا اٹھ تیرا عمر آیا کملی والے مینوں دس میں تیرا عمر رو لینا نبی کریم زاروں کی دار روندے جا رہے صحابہ دھڑا مار کے رو رہے کتنے آگے جلدی جاؤ کوئی انہوں بلا کے لگے آؤ کنوں ویک نبی نو چین آ جاندے کوئی نبی دی بیٹی فاطمہ نو بلا کے لگے آؤ حضرت سلمان فارسی مدینے آئے آگے عرض کی تھی سیدہ جلدی آیا جے نبی کریم خارج پہ روندے نے عورتان دے جھرمڑ دے اندر پردہ کر کے حسین دی امی آئیاں سلمان فارسی فرما دے نے میرا کلیجہ کم گیا نبی دی شہزادی نے جڑی چادر لئی ہے اس چادر نو 12 جگہ ٹانکے لگے ہوئے ایک کون ہے دی شہزادی آ رہی آگے سیدہ نے بابا جب ہمارے آؤ عرض کر دیا بابا زیادہ آئی ہے اٹھو بابا سینے نہ لگا لاؤ اٹھے میرے نبی نے بیٹی نو سینے نہ لگایا عرض کر دیا بابا اگے میرے بغیر ایک گھڑی نہیں گزر دی بابا دن دن زیارت کیوں نہیں کرانا ہے میرے آقا نے فرمایا بیٹی زارا اللہ نے قرآن دی آیت نازل فرمائی ہے اللہ فرماتا وَإِن مِّنكُمْ إِلَّا واردها كان على ربك حتما مقضيا اللہ فرماتا سارے انہوں پل صراط گزرنا پڑے گا بیٹی میں رونا قیامت نو پنڈا چک کے امتی کیویں گزرن گئے سیدہ نے اپنے بابا نو رو دیا بیکھے آؤ سینے لگ کے کہنے لگیاں بابا رو نا میں اللہ نہ لیا پئی گل کر لینی آپ وے کے فرمان لگیاں ابو بکر جی میرے بابا رو دینے دسو قیامت نو میرے بابا لکھی کرو گے آپ نے فرمایا سیدہ میں وعدہ کرنا اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت وڈیرے پل صراط نہ گزر جان فرمان لگیاں مولا علی دسو میرے بابا لکی کرو گے آپ نے فرمایا زارا وعدہ کرنا وا میں جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت نوجوان پل صراط نہ پار کر جان فرمان لگیاں وے میرے پترو وے دسو نانے لکی کرو گے حسن حسین نے عرض کی تھی اماں اسی بھی وعدہ کرنے جنت نہیں جاواں گے جب تک نہ نبی امت بچے جنت نہ چلے جاؤ سیدہ سینے لگے عرض کی تھی بابا میں بھی وعدہ کرنی جنت نہیں جاواں گی جب تک امتیاں عورتاں پل صراط نہ گزر جاؤ سیدہ بھی رو رہی ہیں نبی بھی رو رہے صحابہ بھی رو رہے سارے مدینے والے چیخ مار کے رو رہے اچانک جبریل بھی روندے آ گئے عرض کی تھی کملی والے آج اللہ کہندا بیٹی نو چپ کرا لو ساڈے کولوں فاطمہ روندی نہیں ویکھی جاندی سونیا تیرا رب کہندا ائی قیامت نو جویں حسین دی امی آکھے گی اسی اوویں کر لواں